اللہ الرحمن الرحیم ومن يطع الرسول فقد اطاع اللہ ومن تولى فما أرسلناك عليهم حفيظا۔ حضرات ذی وقار، سیدنا حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ حدیث مبارکہ دے راوی نے اور بیان کردے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میری اور اس ہدایت کی مثال اس طرح ہے کہ جس ہدایت نو دے کے مینوں دنیا دے اندر بھیجیا گیا ہے، بہت خوبصورت حدیث میں سنان لگے ہیں۔ آپ نے فرمایا کہ وہ ہدایت جو مینوں دے کے دنیا چ بھیجیا گیا ہے، او دی اور ہدایت دی مثال اس طرح ہے کہ جویں ایک آدمی اپنی قوم دی طرف جائے اور اپنی قوم نو جا کے یہ بات کہے کہ میں اپنی اکھاں دے نال ایک لشکر دیکھ کے آیا کہ جیڑا تواڈے تے حملہ کر دے گا، اس لشکر دے کولوں اپنا بچاؤ کرو۔ تو آپ نے فرمایا کہ جس بندے نے اس آدمی دی بات نو سن کے عمل کیتا، پھر راتوں رات وہ تو نکلے ہے، محفوظ جگہ تے چلا گیا ہے اور اپنا بچاؤ کر لیا ہے، بچ گیا ہے۔ اور جنہیں اس آدمی دی بات نو منیا نہیں، سن کے ادھروں کڑ دیتا، آپ نے فرمایا کہ اس لشکر نے انہاں دے اتے رات دے اندھیرے دے اندر یعنی رات ہی حملہ کیتا ہے، اور حملہ کیتا ہے اور انہاں نو ہلاک کر دیتا ہے، حتیٰ کہ انہاں دی نسل ختم کر دیتی۔ آپ نے فرمایا بین ہی اس ہدایت کی مثال اس طرح ہے کہ جنہیں میں محمد صلی اللہ علیہ وسلم دی بات نو سن کے عمل کیتا ہے، او تے بچ گیا، کامیاب ہو گیا، جنت دا والی وارث بن گیا، اور جنہیں میری بات نو سن کے عمل نہیں کیتا او ہلاک ہو گیا، تباہ ہو گیا، برباد ہو گیا۔ تو حضرات گرامی، یہ قدر آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اتباع فرض ہے، ضروری ہے۔ بلکہ بندہ ایک عمل ایسا کرتا ہے، پاویں عمل وہ کتنے خوبصورت کیوں نہ ہوئے۔ میں اتنے ایک دنیاوی مثال دیاں تاکہ بات سمجھ لگ جائے کہ ایک 100 روپے دا یا 1000 روپے دا نوٹ ہوئے نا، وہ سٹیٹ بینک دی مور نہ ہوئے تے وہ کاغذ دا ٹکڑا نہیں چلتا ہے، تے وہ کاغذ ہی ہے نا، وہ ایک مور لگی حکومت پاکستان دی طرفوں جاری شدہ ہے۔ اگر وہ مور نہ لگی ہوئے، وہ پاویں کڑک دا نوٹ ہوئے، بڑا خوبصورت نوٹ ہوئے، ایمانداری دے نال دسیا جو چل سکتا، چل ہی نہیں سکتا۔
تو یہی دعوت ساڈی ہے کہ اللہ دے بندو بھاویں عمل کتنا ہی خوبصورت کیوں نہ ہوئے، اگر او دے تے مدینے والے دی مور کوئی نہیں تو عمل اللہ دے ہاں قبول کوئی نہیں۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت فرما برداری ضروری ہے، فرض ہے۔ سوال یہ پیدا ہوتا ہے کہ آپ دی اتباع ضروری کیوں ہے؟ اس دا جواب یہ ہے کہ اللہ دی ذات نے نبی صلی اللہ علیہ وسلم نو گناہ تو پاک رکھے ہے۔ جس ہستی دی طرف ساڑی نسبت ہے اور اسی جس پیغمبر دے دین تے عمل پیرا ہاں، اس پیغمبر دے کولو گناہ کوئی نہیں ہو سکتا، غلطی کوئی نہیں ہو سکتی۔ کیوں نہیں ہو سکتی؟ کیونکہ اللہ تعالیٰ نے پیغمبر نو گناہ تو پاک کیتا ہے۔ انہاں تو علاوہ کائنات اندر کوئی شخص ایسا نہیں، چاہے کوئی صحابی رسول کیوں نہ ہوئے، انہاں کولو خطاواں ہوئیاں نے، حدیث اندر موجود ہے، ائمہ اکرام نے، محدثین نے، صلحاء نے، اتقیاء نے، پاویں وہ کتنا بھی اللہ دا ولی کیوں نہ ہوئے، او دے کولو گناہ دا اندیشہ ہے۔ اس واسطے کسے ہستی دے نام تے اسی مذہب نہیں بنایا اور کسے بستی دے نام تے ساڈا مذہب نہیں۔ ساڈا اگر مذہب ہے تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ ازی آد پیغمبر دے دین تے ہے بس۔ تو آئیے ذرا غور کیجئے، انتہائی اہم الاہم موضوعات میں شروع کیتے نے اللہ دی توفیق نال، کہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حقوق کی نے۔ توڑے ماشاءاللہ ذہن دے اندر ہوئے گا جڑا پچھلے جمعے میں پیغمبر علیہ السلام دا ایک حق بیان کیتا ہے۔ پیغمبر علیہ السلام دا پہلا حق اے بیان میں کیتا سی کہ آپ دے اتے ایمان کس طرح لے آنا ہے، اور پھر یہ بھی میں دسیا سی کہ آپ تے ایمان اس طرح لے آنا ہے کہ جس طرح پیغمبر دے صحابہ لے کے آئے۔ چونکہ نبی علیہ السلام دا پہلا حق اللہ دی توفیق دے نال پچھلے جمعے میں بیان کر دیتا ہے۔ لوہ میں دعا کردہ جی آمین کہہ دینا میرے اللہ، اسی جڑا پیغمبر دا پہلا حق ایمان کیسے لائیں سنے اللہ عمل دی توفیق دے دے۔ تو آپ صلی اللہ علیہ وسلم دا دوسرا حق وہ ہے کہ آپ دی اطاعت، آپ دی اتباع، آپ دی فرما برداری، ہر معاملے اندر، خوشی دا معاملہ ہوئے، غمی دا معاملہ ہوئے، لین دا معاملہ ہوئے، دین دا معاملہ ہوئے، کوئی بھی زندگی دا شعبہ آئے دے اندر اسی جناب کوئی بھی معاملہ ہوئے، زندگی گزارن دے اصول ہون کوئی بھی ہوئے، دین دا معاملہ ہوئے، دنیا دا معاملہ ہوئے، اگر اے دے اندر پیغمبر دی اتباع نہ کیتی تو وہ ساڈا عمل اللہ دے ہاں قبول نہیں ہو سکتا۔ اس واسطے آپ دی اطاعت ہر مسلمان تے فرض ہے، ضروری ہے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر کی بیان فرمایا ہے۔ آج میرا موضوع ہونا ہے آپ دا دوسرا حق، اتباع رسول صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تو اللہ تعالیٰ نے قرآن پاک اندر فرمایا ہے، فرمایا کہ قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبُكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ پاک نے نا بڑے آسان انداز دے اندر بات بیان فرمائی ہے، فرمایا کہ اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں لوگ کہہ دیجئے اگر چاہتے ہو اللہ ساڑھے نال پیار کرے، اور کیڑا بندہ ایڑا نہیں چاہتا رب ساڑھے نال پیار کرے؟ کیوں جی کوئی ہے تو اڑے جو بندہ تے جڑا کہے کہ رب میرے نال پیار نہ کرے؟ ہر بندہ چاہتا ہے، چاہے کہ آل ہے، چاہے کوئی ادن ہے، چاہے امیر ہے، چاہے غریب ہے، چاہے جس بھی کنبے قبیلے نہ تعلق، ہر بندہ یہ چاہتا ہے کہ اللہ میرے نال پیار کرے۔ او دے اللہ تعالیٰ نے ایک نسخہ کیمیاء بیان فرمایا اور ایک
اللہ دی ذات نے عمل بیان کیتا ہے کہ اگر اے عمل کرو گے تو اللہ تہاڈے نال پیار کرے گا۔ فرمایا کہ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ فرمایا کہ جڑا پیغمبر دی اطاعت، پیغمبر دی فرما برداری کرے گا، پہلا فائدہ انہوں یہ ہوئے گا اللہ ادنا محبت کرے گا۔ اور نبی پاک علیہ السلام نے دوسرا فائدہ بیان کیتا ہے، فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، جڑا نبی پاک دی اطاعت کرے گا، فرما برداری کرے گا، اللہ ادنا محبت بھی کرے گا، اللہ ادے زندگی دے سارے گناہ بھی معاف کرے گا، اللہ دے گناہ بھی معاف کرے گا۔ پتہ اے چلدا ہے جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اطاعت فرما برداری کردا ہے، اللہ دے نال پیار بھی کردا ہے، اللہ دے نال محبت بھی کردا ہے۔ آئیے ذرا توجہ کرنا، جو پیغام میں دینا چاہ رہا ہوں قرآن دا دوسرا مقام، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا ہے جڑا بندہ اللہ دی اطاعت کرے اور پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت کریں، اور میں فرمایا اللہ پاک انہوں نبیوں دا ساتھ عطا کرے گا۔ اگر چاہتے ہو قیامت والے دن اللہ دے نبیوں دا ساتھ ملے، اگر چاہتے ہو بابا جی آدم علیہ السلام تو لے گئے آپ نے آخری پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تک سارے نبیوں دا ساتھ ملے، اگر چاہتے ہو کہ سارے انبیاء دا ساتھ ملے، اگر چاہتے ہو ابو بکر صدیق تو لے کے آخری صحابی تلک سارے صحابہ کرام دا ساتھ ملے، اگر چاہتے ہو کہ اللہ دے ولیاں دا ساتھ ملے، اگر چاہتے ہو صدیقین دا ساتھ ملے، اگر چاہتے ہو شہیداں دا ساتھ ملے، اللہ پاک نے گل مک دی مکا دیتی ہے، تو آنو میرے پیغمبر دی گل مننی پینی۔ اور میں نے دسو کہ اللہ دے سمجھان دا طریقہ کتنا سوکھا طریقہ ہے، کتنا آسان طریقہ ہے، چاہے کوئی پڑھیا لکھے ہے انہوں بھی گل سمجھ آ گئی ہے، تے جیڑا ان پڑھے انہوں بھی گل سمجھ آ گئی۔ اللہ دی ذات نے فرمایا کہ اگر چاہتے ہو کہ نبیوں دا ساتھ، شہداء دا ساتھ، صدیقین دا ساتھ، صلحاء دا ساتھ ملے، او دی بنیادی وجہ اے ہے کہ اللہ دی گل مننی ہے اور امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی گل مننی، گل ہی مک گئی ہے۔ آئیے ذرا توجہ فرمائیے، پیغمبر دا دوسرا حق ہے اتباع رسول۔ آئیے ذرا سنیے قرآن پاک دا تیسرا مقام، فرمایا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ وَمَن تَوَلَّى فَمَا أَرْسَلْنَاكَ علیہم حفیظا۔ اللہ پاک فرماندے نے او لوگوں جنہیں رسول دی اطاعت کیتی ہے انہیں اللہ دی اطاعت کیتی ہے۔ اب ویکھو کتنا درجہ اللہ پاک نے نبی علیہ السلام نو عطا کیتا ہے، فرمایا جنہیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی گل مننی ہے انہیں اللہ دی گل مننی ہے، جنہیں نبی دی پیروی کیتی انہیں اللہ دی پیروی کیتی ہے، جنہیں نبی دی اطاعت کیتی انہیں اللہ دی اطاعت کیتی ہے۔ فرمایا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللہ، فرمایا جن رسول دی گل مننی انہیں اللہ دی گل مننی ہے۔ فرمایا وَمَن تَوَلَّى فَمَا أَرْسَلْنَاكَ عَلَيْهِمْ حَفِيظًا، فرمایا جنہیں منہ پھیر لیا اے محبوب جی تانوں میں نگہبان نہیں مقرر کیتا، تے جنہیں تہاڈی گل نہ مننی، غور کریا جے میری گل وال، اللہ نے کہا جنہیں تہاڈی گل نہ مننی اودے نال پھر میں آپ ہی نبڑ لاں گا۔ جھٹکا جا ترجمہ تانوں میں سنایا ہے وَمَن تَوَلَّى فَمَا أَرْسَلْنَاكَ عَلَيْهِمْ حَفِيظًا،
जिन्हें तुहाडी गल ना मनी महबूब जी उन्हें मैं आप ही निबड़ लाँगा। फिर तो निबड़िया रब पता किवें? आइए जरा सही मुस्लिम की रवायत सुनिए। जिन्हें इधरों सुन के इधरों गल कढ़ दी, अल्लाह पाक उन्होंने दुनिया दे पकड़न ते कादर, आखिरत में रब ने फड़ना ही फड़ना ना। अल्लाह दुनिया अंदर भी इबरत का निशान बना देंदा है। आओ लोगो सही उल मुस्लिम दे अंदर रवायत है, इमाम कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ना एक बंदे नूं वेखिया, इस तरह जनाब खब्बे हाथ नाल खाना खा रहा है। लोगों किस्सा कहानी नहीं, सही मुस्लिम दी रवायत पढ़ रहा वहाँ, एक बंदा खब्बे हथ ना खाना खा रहा है। हुण ते ना फैशन बन गया खब्बे हथ ना खाना खाना। अच्छा किसी को कहो ना यार तू खब्बे हथ ना, मौलवी छाड़ी यार, दुनिया चंद ते पहुँच गई है, तू अजे सज्जे खब्बे दे रोले तेरे मुक्के ही नहीं। ईमानदारी ना गल दसो होंदियां कि नहीं गल्लां इहो जिहियां? किसी को समझा के वेल ओ जा यार मौलवी चुप कर, और तू वड्डा कितों मुफ्ती आ गया, नवा ही मदहब लैके आ गए। अल्लाह जानता है इस दौर के अंदर किसी को गल कोई हदीस सुना दे उन्होंने अगों पता की कहता है, नहीं अज तक तो असीं सुनी नहीं, हरे कितों नवीं कढ़ लियांदी तुसीं रवायत। बई जे बेईमाना तेनों किसी ने नहीं सुनाई तो साडा की कसूर है? तो जे तेनों सही रवायत सुना ही रहे हैं तो उहदे ते अमल कर। सही मुस्लिम की रवायत सरवर कायनात जनाब मुहम्मद सल्लम ने एक बंदे वेखा खब्बे हथ ना खाना। हुण सिगरट जिहड़ी है सज्जे हथ विच, चाह का कप खब्बे हथ विच। आ 2 दिन होए ने मैं एक बंदे नूं मैं कहा मैं यार वो केक डबो के ना चाह च खा रहा। मैं मिसाल दुनियावी तुहानूं देना तो आगे बात जिहड़ी ना वो समझ आ जाए। एक बंदे ने ना सज्जे हथ चों केक फड़िया तो खब्बे च, मैं क्या सारी जिंदगी तुहाडी गुजर गई, तुहानूं यही नहीं पता लगा कि सज्जे हथ ना खानी। अगों कहण लगा जी खब्बे हथों चाह फड़ी है की करिए? तो चाह थल्ले नहीं रखी जाती, होले नहीं, चाह थल्ले नहीं रखी जाती, मेज के उत्ते नहीं रखी जाती। ये नहीं कि एक दंदी जनाब केक दी ते पुठे हथ ना चाह। दुआ फरमाओ अल्लाह हदायत नसीब फरमाए। हुण सज्जे हथ में सिगरट है तो खब्बे हथ में चाह का कप है, फैशन बन गया है। कितों पढ़ के आया जी? अमरीका चो पढ़ के आया, खलो के पेशाब करन डया। ये कितों पढ़ गया जी? ये अमरीका जो डिग्रियां हासिल करके आया। ये की करता जी? पुठे हथ ना खाना खा रहा है, खब्बे हाथ नाल चाह पी रहा है। सुनो पैगंबर इस्लाम दी हदीस, आपने फरमाया खब्बे हाथ नाल शैतान खांदा है, खब्बे हाथ नाल शैतान पींदा है। हुण वेखो ना नबी पाक ने 2 टोक अल्फाज कह दिते कि खब्बे हाथ नाल कौन खांदा है? शैतान खांदा है। खब्बे हाथ नाल कौन पींदा है? हैर आइए सुनिए, इमाम कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने वेखे एक बंदा खब्बे हथ ना खाना खा रहा है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जाके फरमान लगे, अल्लाह दे बंदे सज्जे हथ नाल खाना खा। कहन लगा जी मैं इहदे नाल नहीं खाना है। हैर तकब्बुर दे अंदर आके नबी पाक इस्लाम दी सुन्नत दा मजाक उड़ाया है। कहन लगा जी मैं खब्बे हथ नाल ही खाना वा। नबी इस्लाम ने फरमाया जो सारी जिंदगी फिर इहदे नाल ही खावे। हदीस पाक के अंदर अल्फाज ने अल्लाह ने उहदे सज्जे हाथ नूं फालज करके ना खत्म कर दिता। फिर सारी जिंदगी अपना हाथ मुंह तक उठा सकिया नहीं उठा सकिया। आइए लोगों फरमाया वमन युतिइर रसूल फक़द अता अल्लाह। फरमाया जिन्हें रसूल दी गल मन्नी उन्हें रब दी गल मन्नी है। वमन तवल्ला फमा अरसलनाका अलैहिम हफ़ीज़ा। आइए लोगों मैं थोड़े सामने सहाबा इकराम दे चंद जनाब नायाब किस्म दे वाक़ियात बयान करा ताकि पता चल जाए सहाबा नबी अलैहिस्सलाम दी अतात फरमा बरदारी किवें करते रहने। आओ लोगों तारीख दी किताब है तारीख तबरी उहदे अंदर वाक़या मौजूद है। आइए सो पहले एक हदीस मुबारक सुनिए मेरे तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया नबी पाक सल्लम ने 8 हिजरी दे अंदर नबी सलाम ने 8 हिजरी दे अंदर एक लश्कर तैयार किया। गौर करया जे आपने 8 हिजरी दे अंदर लश्कर तैयार किया। इन्हां रूमियां दे खिलाफ 3000 उन्हां दी तादाद है। फिर आपने उन्हां दा अमीर जिहड़ा ज़ैद बिन हारिस रज़ी अल्लाह तआला नु बनाया जो आप दा आज़ाद करदा गुलाम है। हैर जनाब इन्हां ने
نے بڑی بہادری دے نال رومیاں دے خلاف جہاد کیتا ہے۔ ادھر حضرت زید رضی اللہ تعالی شہید ہو گئے، حضرت زید شہید ہو گئے تے اللہ نے فتح عطا کر دیتی ہے۔ سنیے امام کائنات صلی اللہ علیہ وسلم دی بات غور کیجئے، فرمایا کہ اللہ نے فتح تے دے دیتی ہے۔ آپ دے صحابی حضرت زید بن حارث شہید ہو گئے، ہن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں دے بیٹے نو حضرت اسامہ انہاں دا نام ہے، آپ نے لشکر دا امیر مقرر کر دیتا ہے۔ غور کرے آج جو پیغام میں دینا چاہ رہا ہوں، ادھر نبی علیہ السلام نے حضرت زید دا پتر حضرت اسامہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے لشکر دا امیر مقرر کر دیتا ہے۔ آپ نے فرمایا انہاں نو روانہ کر دیو، خیر اللہ دی مرضی اور لشکر روانہ نہ ہو سکیا تے نبی علیہ السلام اللہ نو پیارے ہو گئے، آپ فوت ہو گئے۔ پھر حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایسا دور خلافت آیا ہے، بیعت ہو گئی ہے، اور حضرت ابوبکر رضی اللہ تعالیٰ عنہ لوگوں سنیے فرمایا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ، جن نے رسول دی اطاعت کیتی انہیں رب دی اطاعت کیتی ہے۔ خیر جدوں سیدنا ابوبکر دا دور خلافت آیا، بیعت مکمل ہو گئی ہے۔ حضرت ابوبکر رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے اندر ایسے فتنے رونما ہونے شروع ہو گئے، یعنی نبوت دے جھوٹے دعوے کرنے والے بھی اس طرح جناب زمین چوں نکلنے شروع ہو گئے جویں کیڑے نکلدے نے۔ اس طرح جناب جنوں ویکھو کہندا میں نبی ہاں، یعنی نبوت دے دعوے کرنے والے فتنہ کھڑا ہو گیا، ہر کوئی کہہ رہا میں اللہ دا نبی ہاں۔ خیر ایک فتنہ اے بھی کھڑا ہو گیا جنہاں نے جناب زکوٰۃ دا انکار کر دیتا ہے، فرمایا زکوٰۃ دے منکرین کھڑے ہو گئے۔ پھر جناب حضرت ابوبکر رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں دے خلاف آپ نے لشکر تیار کرنے شروع کر دیتے، یعنی نبوت دے دعوے کرنے والیاں دے خلاف بھی حضرت ابوبکر رضی اللہ تعالیٰ نے لشکر تیار کیتا ہے۔ پھر جناب جنہاں نے زکوٰۃ دا انکار کیتا ہے آپ نے انہاں دے خلاف بھی جہاد واسطے اس طرح لشکر تیار کرنا شروع کر دیتا ہے۔ تے تیسرا لشکر اسامہ، لشکر اسامہ تسی جناب جان دے ہو گے تواڈے اس طرح علم دے اندر بات ہوئے گی، لشکر اسامہ جن نبی علیہ السلام نے تیار کیتا سی۔ اے صحابہ اکرام فرمان لگے اے پیارے ابو بکر جی ویکھو مدینے اندر تسی جناب اے سارے صحابہ نو جہاد تے بھیج دیو گے، یعنی اے نبوت دے جڑے جھوٹے دعوے کرنے والے نے انہاں دے خلاف بھی لشکر چلا جائے گا، ایڑے زکوٰۃ دے منکرین نے انہاں دے خلاف بھی تسی جہاد واسطے اس طرح لشکر تیار کیتا ہے، ادھر بھی صحابہ چلے جان گے، اے لشکر اسامہ نال بھی صحابہ چلے جان گے، اس طرح مدینہ خالی ہو جائے گا، او نہ ہوئے کہ ساڑھے تے او حملہ کر دین۔ لہذا تسی اس طرح کرو کہ اے جڑا لشکر اسامہ ہے نا اینو تسی ملتوی کر دیو فی الحال، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اتباع رسول ہوئے تے اس طرح دی ہوئے، حضور دی گل دی پاسداری ہوئے تے صدیق جیسی ہوئے۔ حضرت صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ غصے اندر آگے اور آپ فرمان لگے اور صحابہ کرام تسی کہو جیاں گلاں کر دیو، میں لشکر اسامہ روک داواں جے دی روانگی دا حکم میرے پیغمبر اپنی زندگی اندر دے گئے نے، اور آپ نے اس مقام تے تاریخی الفاظ بیان فرمائے نے، فرمایا جنگل دے درندے، حضرت صدیق دی ذرا بات تے غور کرے آجے، آپ فرما لگے جنگل دے درندے منو اچک لین، حضرت صدیق فرما لگے جنگل دے درندے میرا گوشت کھا جان، میرے گوشت نو نوچ کے کھا جان، میں اوہی کام کرانگا جو میرے پیغمبر نے حکم دیتا ہے۔ اور حضرت صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے لشکر اسامہ نو بھیجیا، فتح یاب ہو کے واپس آیا تے صحابہ اکرام کہنتے مجبور ہو گئے صدیق تواڈے علم دے برابر کوئی بندہ پہنچ ہی نہیں سکتا، تواڈے علم دے مطابق کوئی بھی نہیں پہنچ سکتا۔ حضرت صدیق نے کتنے تاریخی الفاظ بیان کیتے، کئی صحابہ کہنے لگے اس طرح کرو بچہ چھوٹا ہے اسامہ، کوئی سیاںا بندہ لشکر دا امیر بنا دو۔ حضرت صدیق فرمان لگے قربان جاواں تہاڈیاں گلاں تے، لشکر دا امیر میرے پیغمبر نے بنایا ہے تے میرے مصطفیٰ تو ود کوئی سمجھدار کائنات وچ
ہے ہی کوئی نہیں جنوں میرے نبی نے لشکر دا امیر مقرر کیتا صدیق کون ہوئے بدلن والا آئیے لوگوں صدیق رضی اللہ تعالیٰ نے اطاعت و فرما برداری کر کے دکھلائی ہے آئیے آپ دا دوسرا حق بیان کر رہے ہیں اتباع رسول آئیے لوگوں دعا کردہ جے اے میرے اللہ سنو پیغمبر دی اطاعت کرم دی توفیق نصیب فرما دے فرمایا وَمَن یُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللہ ایک اور واقعہ سنیے سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صدیق رضی اللہ تعالی عنہ ایک کفالت کر دے سن حضرت مستہ بدری صحابی نے تے او دے واقعے تفصیل چ میں نہیں جانا چاہتا میں تو انہوں واقعہ پہلے سنا چکے ہیں جدوں اماں جی عائشہ دے تہمت لگی سی نا زنا دی او فتنے دے اندر یہ بھی شامل ہو گئے سن اس واسطے آپ نے فرمایا فتنہ اشد من القتل ہے فتنہ قتل نالوں زیادہ برا ہے جدو فتنہ رونما ہو جائے نا بڑے بڑے نیک لوگ پھر فتنہ دا شکار ہو جاندے نے اللہ محفوظ فرمائے خیر اونا دے ویچ حضرت مستہ بھی ہے کہ بدری صحابی نے حضرت مستہ ہیں غریب اونا دی کفالت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو کر رہے نے اے جدو بیٹی تے الزام لگ گیا جناب صدیق رضی اللہ تعالیٰ فرمان لگے اے مستہ آئی تو با تیرا خرچہ بند تیرا خرچہ ہون کوئی بندہ کسے دے نال کو اللہ واسطے کوئی امداد کردہ ہوئے نا تعاون کردہ تے جے او دی طبیعت تو ہٹ کے گال ہو جاوے نا او کہندہ بس بھی تیرا میرا مرنا جینا مک گیا بھئی تینوں میں زکاة دے ہاں تینوں میں فانڈ دے ہاں تو میرے خلاف گل کرے لہذا تیرا خرچہ بند ہو گیا بھئی تو او دا خرچہ بند کر دیں گا جے رب نے تیرا خرچہ بند کر دیتا تو کھولے گا کون بات سمجھ آ رہی ہے نا حضرت صدیق فرما لگا غصے اندر آ کے تیرا خرچہ بند ہے جناب صدیق رضی اللہ تعالیٰ کفالت کر رہے ہیں جدو اینی گل کیتی ہے جبریل قرآن لے کے نبی علیہ السلام دے کول آ گیا فرمایا وَلَا يَأْتَلِ أُولُو الْفَضْلِ مِنْكُمْ بڑے پیارے الفاظ فرمایا کہ اے محبوب جی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو کہہ دیو جیڑا تواڈے جو بزرگی والا ہے جیڑا تواڈے وچوں مال والا ہے کشادگی والا ہے بات سمجھ آ رہی ہے جیڑا تواڈے چو کشادگی والا ہے جنہوں اللہ نے کشادگی تو مراد کی ہے جنہوں رب نے دنیا دا مال دیتا ہے تو جے کسے غریب دی کفالت کردا ہے نا تو او دا خرچہ نہ بند کریا کرے انہوں دتی جایا کرے فرمایا جبریل علیہ السلام قرآن لے آئے فرمایا میرے محبوب جی ابو بکر صدیق نو بلاؤ تے انہوں نے قرآن دی ہے سنا دیو فرمایا کہ جڑا تواڈے وچوں بزرگی والا ہے تے کشادگی والا ہے جڑا کسے غریب نو مہاجر نو مسکین نو اگر اللہ دے رستے اندر اس طرح مال خرچ کر دے تے او دا خرچہ بند نہیں کرنا کیا تسی اس بات نو نا پسند کر دے ہو کیا تسی اس بات نو پسند نہیں کر دے الا تحبون ان یغفر اللہ لکم کہ اللہ تبارک و تعالیٰ توڑے گناہ معاف کر دے واللہ غفور الرحیم تے اللہ بخشن والا رحم کرن والا ہے آئیے لوگو جناب صدیق رضی اللہ تعالیٰ نے جدو قرآن پاک دیئے سن لئیے قرآن پاک دیئے سن دیئے ہی صدیق فرمان لگے اے مستہ میں تیرا خرچہ بند کیتا سی میں تیرا خرچہ جاری کر دیتا ہے انہوں کی کہندے نے اتباع ہن ساڈے سامنے ایک نہیں ہزارہ ایتاں سانو سنائی جاؤ مجال ہے ٹس تو مس ہو جائیے اہی یہ گل کہہ دینا وہ نبی پاک دا حوصلہ سی صحابہ دا حوصلہ ہے تے ساڈا حوصلہ کتھے گیا بھائی پتہ چلدا ہے کہ جڑا قرآن دی ہے سنے پھر عمل کرے اللہ عمل کرن دی توفیق عطا کرتے اتباع رسول حضور دا دوسرا حق ہے
آئیے ذرا غور کیجئے جو پیغام میں دینا چاہ رہے ہیں۔ فرمایا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ، فرمایا جن نے رسول دی اطاعت کی تھی انہیں اللہ دی اطاعت کی تھی۔ فرمایا وَمَن تَوَلَّىٰ فَمَا أَرْسَلْنَاكَ عَلَيْهِمْ حَفِيظًا، فرمایا کہ جڑا تہاڈی گل نہیں منے گا میں اودے نال پھر آپ ہی نبڑ لواں گا۔ محبوب جی میں تانوں نگہبان مقرر نہیں کیتا۔ آئیے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایسا کر کے بیٹھے نے تے ایک بندہ آیا، انہیں آ کے نا حضرت عمر دی حکومت تے ایویں اعتراضات کرنے شروع کر دیتے، حالانکہ عمر دے عدالت نو، عمر رضی اللہ تعالی دی عدالت نو تے کافر بھی مان گیا سی، ایویں بے جا اعتراضات کر دے ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو غصہ چڑھ گیا۔ غصہ جدو چڑھیا نا تے کول بیٹھے سن حضرت حر بن قیس رضی اللہ تعالی۔ حر بن قیس نے تو سیدنا عمر دا چہرہ ویکھیا نا تے ڈر گئے، تے سیدنا حر بن قیس فرمان لگے خذ العفو وامر بالعرف وَآرِضْ عَنِ الْجَاهِلِينَ، اے پیاریو معافی تلافی کر دیو، معافی تلافی غصہ ٹھنڈا کر لو اپنا، تے جاہلاں دے کولوں اعراض کرو، انہاں جاہلاں دی گل دی پرواہ نہیں کرنی چاہیے۔ قرآن کہہ رہا ہے فرمایا خذ العفو، انہاں نوں معافی دے دیو، فرمایا وَأَمُرْ بِالْعُرْفِ وَأَعْرِضْ عَنِ الْجَاهِلِينَ، فرمایا انہاں جاہلاں تو اعراض کرو، جاہلاں دی گل دی ٹینشن نہیں لئی دی۔ آئیے لوگوں توجہ کرے آجے، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ فرماندے نے جدو سیدنا عمر نے قرآن دیے سنیے نال ہی سیدنا عمر دا غصہ ختم، نال ہی سیدنا عمر دا غصہ ختم ہو گیا، نال ہی جناب آپ دا غصہ ختم ہو گیا۔ حضرت عبداللہ ابن عباس فرماندے نے پھر میں جناب اس موقع تے فرمایا سی حضرت عمر اوے جڑا رب دے قرآن تے عمل کرن والا ہے، حضرت عمر قرآن تے عمل کرن والا، فوری عمل کرن والا ہے۔ آئیے لوگوں اتباع کیجئے جویں پیغمبر دے صحابہ اتباع کر دے رہے ہیں۔ آئیے ایک دفعہ نا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم خطبہ پڑھا رہے ہیں، جمعہ دے پڑھا رہے ہیں ممبر دے اتے کھڑے، تے پھر اس ممبر دے اتے سیدنا ابو بکر صدیق کھڑے ہو کے جمعہ پڑھا دے رہے ہیں۔ پھر سیدنا عمر دی واری آ گئی، ذرا غور کریا جے جڑی گل میں سنوان لگیا، سیدنا عمر 22.5 لاکھ مربع میل دے حکمران، تے لوگ انہاں دے چہرے تو ویکھ کر چلو بندیاں نو چھڈو، نبی پاک نے فرمایا جتھوں عمر لنگ جاوے شیطان رستہ چھڑ جاتا ہے۔ کنا روب ہوئے گا، کنا دبدبہ ہوئے گا۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ ممبر دے اوپر خطبہ دے رہے نے، سیدنا عمر فرمان لگے کوئی بندہ تواڈے بھی جو 500 درہم تو زیادہ حق مہر مقرر نہ کرے، 500 درہم تو ود، اے سوا بتی جڑا حق مہر ہے نا، غور کریا جے اے سوا بتی بولو نہ قرآن چے نہ پیغمبر دی، بولو دے نہ نبی وادی حدیث ہے۔ وہ ساڑھے نا ایک پرانے بزرگ اللہ کو چلے گئے فوت ہو گئے نے، تو وہ بزرگ نا اپنی تقریر فرمایا کرتے سی، ادو نا 32 روپے کلو کریلے ہوں سن، 32 روپے کلو، 32 روپے کلو کریلے ہوں سن۔ انہوں نے اس طرح کرو کہ کلو کریلے لے آ کے کھوا دیو، اتنے ایڑی ہے نا آ سوا یہ دھنیا گھوڑ کے پیا دیو، یہ حق مہر ہے، سوا بتی حق مہر شریعت کوئی نہیں، یعنی جیڑا خاوند ہے وہ اپنی ہمت دے مطابق حق مہر مقرر کرے۔ ساڈا لمحہ فکری آئے کہ اسی لکھاں روپیے ویاہ تے لا دینے ہیں، تے جدوں حق مہر دی واری آندی مولوی جی بندے ہو شری حق مہر۔ بھئی شری کی ہوندا ہے؟
وہ دلہا اپنی ہمت کے مطابق لکھاوے. اگر وہ ہمت 50,000 دی ہے 50 لکھاوے. اگر وہ ہمت 10 لاکھ دی وہ 10 لاکھ لکھاوے. اگر وہ ہمت ایک لوہے دی انگوٹھی دی ہے وہی لکھا دے. تے جو وہ بھی نہیں تے آؤ حدیث سناوا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دے کول نہ ایک عورت آئی, محبوب جی میں تہاڈا نکاح کرنا چاہنی ہے. آپ نے فرمایا بھئی مینوں حاجت نہیں. ایک لاگے نا ماڑا جا صحابی غریب جا صحابی بیٹھا سی, کہن لگے محبوب جی میرا تو پھر ہجے تک نہیں ہویا تو نہ ہون ہی ڈیا ہے, تو تہاڈی مہربانی پھر میرا ہی کر دیو. آپ فرمان لگے اللہ جانتا ویکھو اللہ دی قسم اللہ نے سارے مسئلے شریعت بیان کیتے ہیں. وہ صحابی کہنے لگے محبوب جی میرا تو پھر نہیں ہویا تو نہ ہو رہا میرا ہی کر دیو. آپ نے فرمایا جا کوئی شے لیا حکمیر واسطے. گھر گئے غربت اینی سی کوئی شے نہ لبھی. آ گئے یا اصلہ کوئی شے نہیں. آپ نے فرمایا جا کوئی لوہے دی انگوٹھی آئی تو وہی لے آیا حکمیر وچ. گھر گئے جا کے پورا گھر کھنگال ماریا. اینی غربت سی وہ صحابی رسول دے گھر کے لوہے دی انگوٹھی بھی کوئی نہیں لبھی. یا اصلہ لوہے دی انگوٹھی بھی کوئی نہیں. آپ علیہ السلام نے فرمایا قرآن آندا ہی آ ویکھو حکمیر لگے بنن. آ جے نبی پاک دی شریعت, اے جے نبی پاک دا دین. نبی علیہ السلام نے فرمایا قرآن آندا ہی جی محبوب جی قضا و قضا فلانا فلاں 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 صورتاں آندیاں نے. نبی پاک نے فرمایا اے صورتاں ہی میں تیرے حق مہر چ بن دتیاں نے, اپنی بیوی نو اے یاد کروا دیں. حق مہر بن حق مہر بج گئے. شریعت اتنی آسان ہے, نبی پاک دا دین اتنا سوکھا ہے. آئیے توجہ کرو ذرا بات دور نہ نکل دی جائے گا اور کرے آ جائیں. میرے توڑے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان فرمایا ہے. آئیے ذرا غور کیجئے جو پیغام میں دینا چاہ رہا ہوں. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے پیارے صحابی نے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کہ 500 درہم تو زیادہ کوئی حق مہر نہ بننے. خیر جو جمعہ ختم ہویا ایک بڑھیا صحابی وڈیری عورت ہے اس طرح مجمع اندر کھڑی ہو گئی ہے. کہنے لگی سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ تسی او کام کیتا ہے جو حضور نے ساری زندگی, کیونکہ قرآن کہہ رہا ہے آتیتم احدہن کنتارن. سورۃ النساء پڑھی ہے نا, آتیتم احدہن کنتارن. اس صحابیہ نے اے مثال اے دلیل دیتی کہ قرآن تے کہہ رہے حق مہر چ بہت بڑا خزانہ جڑا او دین دے وال قرآن اشارہ کر رہا, تسی تے کہہ رہے ہو 500 درہم تو ود کوئی نہ بننے. خدا دی قسم حضرت عمر رضی اللہ تعالی نے سنے تے فرمان لگے اخطا عمر و اصابت المرعا. یا اللہ میں تیرا کیویں شکر ادا کراں, ہجے ایسے لوگ موجود نے اگر عمر ٹیڑا ہو جاوے سدھا کرنے والے بھی موجود نے. فرمایا کہ اخطا عمر و اصابت المرعا. فرمایا عمر غلطی تے یا اے صحابیہ حق تے ہے. پھر حضرت عمر نے اپنی گل تے رجوع کر لیا, جیڑی گل کہی ہے میں صحیح نہیں کہی. آئیے ذرا توجہ کیجئے غور کیجئے. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس طرح آپ نے تعلیمات دیتی ہے. آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اطاعت و فرما برداری. فرمایا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ. فرمایا جنہیں رسول دی اطاعت کیتی ہے انہیں اللہ دی اطاعت کیتی ہے. فرمایا وَمَن تَوَلَّىٰ فَمَا أَرْسَلْنَاكَ عَلَيْهِمْ حَفِيظًا. آئیے لوگوں نبی علیہ السلام دی اطاعت کرو جویں صحابہ کرام اطاعت کر دے رہنے. آؤ میں تواڈے سامنے ایک اور صحابی دا واقعہ بیان کر دیاں. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے اس طرح حج کیتا ہے. عرفات دے میدان چوں فارغ ہو کے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ مزدلفے اندر آ گئے. جڑے حج کر کے آئے نے انہوں نے علم ہے, جڑے نہیں گئے اللہ میرے سمیت سب نو لے جا. عرفات چوں رات گزارنی ہوندی ہے مزدلفے چ 10 ذی الحجہ دی
رات مزدلفہ گزارنی ہوندی ہے۔ پھر جناب حکم کی ہے، صحیح بخاری چ روایت ہے کہ فجر دی نماز پڑھ کے ساری رات مزدلفہ گزارو، تے پھر فجر دی نماز پڑھ کے سورج نکلن تو پہلے پہلے مزدلفہ چ تسی نکل کے منا ول جانا ہے۔ اے حکم نبی پاک صلی اللہ علیہ وسلم دا۔ تے سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ جناب اس طرح مزدلفہ دی رات گزاری، سویر نماز پڑھی، نماز پڑھن تو بعد نا اس طرح جناب روشنی ہو گئی، روشنی بڑھتی جا رہی ہے۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ فرمان لگے کہ اگر عثمان ہونے اے میدان چھڑ کے مزدلفہ دا چلے جان تے نبی پاک دی سنت عمل ہو جائے۔ صحابہ فرماؤندے نے ساتھی پتہ کی کہن لگے، پتہ نہیں کہ حضرت عبداللہ بن مسعود دی زبان چو قول پہلے نکلے یا عثمان نے پہلے عمل کر کے دکھایا ہے۔ حضرت عثمان دے کنہ دے اندر آواز پئی کہ سورج نکلن تو پہلے مزدلفہ چو نکلنا حضور دی سنت ہے۔ سیدنا عثمان پاک رضی اللہ تعالیٰ نے اس طرح جناب مزدلفہ چھوڑے ہیں تے سنت عمل کیتا ہے۔ آئیے لوگوں اطاعت نبی علیہ السلام دی، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ اور نبی پاک دا دوسرا حق بیان کر رہے ہیں، اللہ دے بندو نبی علیہ السلام دا دوسرا حق کے وے حضور دی اطاعت کرو، جویں ابو بکر صدیق اطاعت کر دے رہے، حضرت عمر اطاعت کر دے رہے، حضرت عثمان اطاعت کر دے رہے۔ آؤ میں تواڈے سامنے بڑا پیارا واقعہ بیان کردا جے۔ حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نے غور کریا جے، مولا علی رضی اللہ تعالیٰ دی گل سنیا جے۔ حضرت علی پاک نو اللہ پاک نے شان تے مقام بھی بہت زیادہ عطا فرمایا ہے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے پیارے دماغ سیدنا علی پاک رضی اللہ تعالیٰ نو اطاعت ہوئے تے اس طرح دی، اگر اطاعت سکھنی ہے پیارے علی نو پڑھو۔ آئیے ذرا غور کیجئے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے دماغ سیدنا علی رضی اللہ تعالیٰ نو اس طرح سواری تے بیٹھن لگے۔ آپ نے اپنا پیر سواری دی رکاب چ رکھیا تے آپ نے پڑھیا بسم اللہ۔ آپ فرماندے نے بسم اللہ، اس طرح سواری تے بیٹھے تے فرماندے نے الحمدللہ۔ پھر سیدنا علی پاک دعا پڑھ دے نے سبحان الذی سخر لنا ہاذا وما کننا لہو۔ اے جڑا جمعہ ہے نا، اے تربیتی کلاس ہی صاحب لا لو کہ اے ترجمہ کلاس لا لو، تربیتی حدیث کلاس لا لو۔ جے میں کہ دعا تو انہوں پوچھنا تے نال نال پڑھیا بھی کرو تاکہ یاد ہو جائے۔ ہن آؤندی جے دعا، سفر دی دعا آندی جے، پڑھو حضرات سبحان الذی سخر لنا ہاذا وما کننا لہو مقرنین، اگے وَإِنَّا إِلَىٰ رَبِّنَا لَمُنْقَلِبُونَ۔ حضرت علی پاک سواری تے بیٹھے نے، آپ نے جناب دعا پڑھی ہے، پھر آپ نے فرمایا لا الہ الا انت سبحانک ظلمت نفسی فاغفر لی فإنہ لا یغفر الذنوب الا انت۔ حضرت علی پاک نے پھر اے دعا پڑھی ہے، پھر حضرت علی پاک نے 3 باری الحمدللہ کیا ہے، پھر 3 باری اللہ اکبر کیا ہے، پھر حضرت علی پاک مسکرائے، ہنسے سواری تے بیٹھ کے آپ مسکرائے۔ جدوں آپ مسکرائے نے ساتھی کہنے لگے علی جی تسی اس سواری تے بیٹھ کے مسکرائے کادے واسطے ہو؟ حضرت علی پاک نے کمال دے جملے بیان فرمائے۔ حضرت علی پاک رضی اللہ تعالیٰ فرماندے نے ایک دفعہ میں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو ویکھیا سی، نبی پاک نے سواری دے اتے بیٹھن لگیاں رکاب جو پیر رکھیا دے بسم اللہ پڑھیا ہے، پھر اتے بیٹھے تے الحمدللہ پڑھیا ہے، پھر سبحان اللہ دی سخر لنا دعا پڑھی ہے، پھر لا الہ الا انت ظلمت نفسی اے دعا پڑھی ہے، پھر نبی پاک
نے 3 باری الحمدللہ پڑھیا ہے، پھر 3 باری اللہ اکبر پڑھیا ہے، پھر نبی پاک مسکرائے، علی نے ویکھیا، حضرت علی فرماندے نے میرا نبی مسکرایا تے علی مسکرایا۔ میں اپنے نبی نو ہس دیاں ویکھیا سواری تے میں بھی پھر ہس کے نبی پاک دی سنت تے عمل کیتا ہے۔ آئیے لوگو، اے جے اطاعت حضور دی ایک ایک بات تے اتے عمل کرنے والے، حضور دی ایک ایک ادا نو پرکھنے والے، ایک ایک ادا تے عمل کرنے والے، آئیے لوگو جو پیغام میں دینا چاہ رہے ہیں، حضور دی اطاعت کرو۔ نبی پاک دا دوسرا حق ہے جی میں خلفائے راشدین آپ دی اطاعت کر دے رہا ہے۔ آئیے لوگو غور کرے آجائے، فرمایا وَمَن يُطِعِ الرسول فقد اطاع اللہ ومن تولی فما ارسلناک علیہم حفیظا۔ اور میں تھوڑے سامنے ایک اور صحابی دا واقعہ بیان کر دیا، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی نے حضرت ماکل بن یسار رضی اللہ تعالیٰ عنہ نے انہوں نے اپنی ہمشیرہ دا نکاح ایک آدمی نہ کر دیتا ہے۔ لوگوں سورۃ النساء دے اندر یہ واقعہ موجود ہے، قرآن جا کے پڑھے آ جائے۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر سورۃ النساء دے اندر طلاق دے سارے مسائل بیان فرما دیتے ہیں، چونکہ عربی دے اندر عورت نو نساء کیا جاندہ ہے، یعنی عورتاں دے سارے مسائل اللہ نے سورۃ النساء اندر بیان فرما چھوڑے نے۔ آئیے ذرا غور کیجئے، ماکل بن یسار رضی اللہ تعالی نے اپنی ہمشیرہ دا نکاح ایک صحابی دے نال کر دیتا ہے، خیر اللہ دی کرنی ہے، چند دنوں تو بعد طلاق ہو گئی ہے۔ پھر جناب حضرت ماکل بن یسار رضی اللہ تعالی عنہ دی ہمشیرہ دی عدت بھی گزر گئی ہے۔ ہن تانوں علم ہوئے گا کہ طلاق دی عدت کنی ہوندی ہے۔ اے مسائل بھی ذرا سمجھیا کرو دے پڑھیا کرو اپنے جناب اکھاں دے نال قرآن و حدیث وچوں۔ آئیے لوگو، جدو بندہ اپنی بیوی نو طلاق دیندا ہے، کسے موقع دے انشاءاللہ تفصیل دے نال طلاق دے مسائل بیان ہون گے، آؤ میں صرف اشارہ کر دینا چاہنا وا، جدو مرد اپنی بیوی نو طلاق دیندا ہے، قرآن کہندا ثلاثۃ قروء، یعنی 3 حیض دی عدت ہے، یعنی عدت بھی گزر گئی ہے، تقریباً 3 ماہ بندے نے، یعنی ثلاثۃ قروء 3 قروء یعنی او دی عدت ہے۔ خیر حضرت ماکل بن یسار رضی اللہ تعالی عنہ انہاں دی ہمشیرہ نو طلاق ہو گئی ہے تے عدت بھی گزر گئی ہے۔ جدو عدت گزر گئی ہے تے ہن نکاح دے پیغام آنے شروع ہو گئے نے۔ لوگو حضرت ماکل بن یسار رضی اللہ تعالی عنہ انہاں دا جڑا دماد ہے جن نے انہاں دی ہمشیرہ نو طلاق دیتی ہے، یعنی اس عورت دا اس صحابیہ دا پہلا خامد ہے، انہیں بھی جناب اسنا جناب نکاح دا دوبارہ پیغام بھیج دیتا ہے۔ حضرت ماکل بن یسار رضی اللہ تعالیٰ فرماندے نے میں تیرے نال نکاح نہیں کرنا، اللہ دی قسم اٹھا لئی ہے، میں بڑا جناب ریجانا تیرے نال نکاح کیتا ہے تے میں بڑا سوچ سمجھ کے نکاح کیتا سی، تو میری ہمشیرہ نو کیوں طلاق دیتی ہے لوگ معاملے بن جائے کر دینے۔ آئیے لوگوں غور کریا جو پیغام میں دینا چاہ رہا ہوں، ادھر جناب اس پہلے خامد نے بھی نکاح دا پیغام بھیجیا، حضرت ماکل بن یسار نے انکار کر دیتا ہے۔ جدو انکار کیتا جبریل قرآن لے کے حضور کو لا گئے۔ لوگو سورۃ النساء دے اندر بات موجود ہے، او دا ترجمہ تو انہوں میں سنا دینا وا۔ فرمایا جدو مرد اپنی بیوی نو طلاق دوے، عدت گزر جائے، اگر وہ پہلا خامد اپنی بیوی نہ نکاح کرنا چاہے تے نہ روکو، نہ روکو پہلے خامن دے نال، جے او نکاح کرنا چاہتا ہے تے او نہ روکو، اگر دوویں راضی ہون تے او دے نال نکاح کر دیو۔ جدو مرد اپنی بیوی نو طلاق دیندا ہے، اگر عدت دے اندر رجوع کر لوے تے او دی بیوی برقرار ہے، جے 3 مہینے تقریباً گزر گئے، یعنی 3 حیض گزر گئے تے او دی بیوی ختم ہو گئی ہے، تے ہن جے خاوند دوبارہ نکاح کرنا چاہتا ہے تے پھر نکاح ہوئے گا۔ جے عدت دے اندر رجوع کردہ ہے تے پھر نکاح دی ضرورت، طلاق ہو جائے گی پر نکاح نہیں، وہ دی بیوی برقرار ہے۔ تے جے عدت گزر گئی ہے تے جے ہونو دوبارہ کرنا پھر نکاح ہوئے گا، جی میں پہلی باری ہویا سی، گواہ بھی حق مہر بھی تے نکاح بھی سارا کچھ جی میں پہلی باری ہویا سی، اس طرح انہوں کہتے ہیں نکاح تجدید، انہوں کی کہتے ہیں نکاح تجدید۔ جدو انہیں گل ہوئی
تے نبی پاک نے قرآن دیا ہے سیدنا ماکل نو سنائیے واہ ماکل جتھے لیٹے ہو اللہ تواڈی قبر تے بے شمار رحمتاں فرما دوے قرآن سنیا دے فوری اپنا جناب اپنے موقف تو دستبرداری دا اعلان کیتا ہے جڑی قسم اٹھائی سی او دا کفارہ ادا کیتا ہے کفارہ ادا کر کے اپنی جناب ہمشیرہ دا نکاح حضرت ماکل نے پہلے خامن دے نال ہی کیتا ہے رب دے قرآن دے مطابق آؤ لوگوں میں کیڑا کیڑا دکھ بیان کرا اس معاشرے دا ہون جناب آؤ ذرا میں جڑا مسئلہ میرے ذہن چاہوے ہو میں کر دینا چاہنا تاکہ تواڈے علم دے اندر بھی اضافہ ہو جائے حلالہ اسلام چ جائز حلالہ زنا ہے بدکاری ہے کسی نو طلاق ہو جائے تو مولویوں دے حلالہ کراؤ حلالہ زنا ہے بدکاری ہے حلالے دا ثبوت دکھائیے قرآن چو حلالے دا ثبوت دکھائیے پیغمبر دی حدیث چو کیا ماکل بن یسار دا جڑا میں ہمشیرہ دا واقعہ قرآن چو بیان کیتا ہے کیا ماکل بن یسار رضی اللہ تعالیٰ نے اپنی ہمشیرہ دا نکاح کیتا کہ نہیں پہلے خامن دے نال کتھے اللہ نے کیا حلالہ کرو کیڑے نسور دی طرف سانو لے کے جا رہے ہیں لوگ دعا فرماؤ اللہ سانو انہاں غلاستاں تو پاک رکھے اپنے گھر ہاتھ پہیدہ فتوے اہل حدیثاں کولوں تے مقتدیاں دا معاملہ بن جائے تے انہوں نے ہور پاسے ٹور دے ہو سانو فون تے لوگ مسئلے پوچھ دے الحمدللہ فتوے لین دے نے سانو طلاق دے حوالے نہ لوگ آندے ہی ساڑھے کول نے اسی لوگاں نو اس کام وال نہیں ٹور دے اسی لوگاں دا گھر بسانے ہیں سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک کول نہ ہوئے میری او سزا جو 4 دی سزا ہے حضرت عمر رضی اللہ فرمایا کر دے سی اگر حلالہ کران والا میرے سامنے آ جائے میں انہوں زمین دے اندر تنسا دیا میں رجم کر دیا اتنی بری حرکت ہے حضرت عمر گوارا نہیں سی کر دے کہتے پاسے ٹور دے بات حلالہ جائز نہیں ہے آئیے توجہ کیجئے غور کیجئے جو پیغام میں دینا چاہ رہے ہیں آئیے اتباع کیجئے جو ماکل بن یسار نے کیتی ہے آئیے لوگوں آخری چند باتاں سنو دے اپنی بات ختم کرائیں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے عطا و فرما برداری کرنی ہے آؤ دوڑے سامنے ایک عظیم صحابی دا واقعہ بیان کر دیا حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت حنزلہ فرمایا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ نبی پاک دی آواز سنیے تو فوری عمل کر کے دکھایا ہے حضرت حنزلہ رضی اللہ تعالی عنہ ایسرا جناب شادی ہے تے پہلی رات ہے ایسرا جناب ہونا تے فردی غسل بھی واجب ہے ادھر نبی علیہ السلام نے اعلان کروا دیتا نکلو نکلو جہاد واسطے ادھر جناب منادی کرنے والا منادی کر رہے ہیں چلو جہاد واسطے تیاری کرو حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ تے فردی غسل واجب ہے شادی دی پہلی رات فردی غسل واجب ہے حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ اس طرح کنہ چ حضور پاک دی آواز پہ گئی ہے حضرت حنزلہ نے غسل بھی نہیں کیتا تے میں غسل کرن لگ گیا تے حضور دی گل کیتے منن چ تاخیر ہی نہ ہو جائے حضرت حنزلہ اسی طرح ہی جناب تلوار پھڑی تے میدان کاردار دے اندر جا کے شہید ہو گئے اس طرح جناب حنزلہ رضی اللہ تعالیٰ دی بیوی آئی ہے آ کے نبی علیہ السلام نو کہن لگی سونیا محبوبہ میرا حنزلہ کتھے وے ذرا حنزلہ نو ویکھو اگر وہ شہید ہو گیا او دے تے فردی غسل بھی واجب ہے او تے غسل بھی نہیں کیتا دے اسی طرح ہی آ گیا تواڈی گل تے اونے لبیک کہی ہے نبی علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ لبو حنزلہ دی لاش کتھے وے حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ نے اس طرح جناب میدان کاردار دے اندر اس طرح میت ڈھونڈ دیا سیدنا حضرت حنزلہ دی میت بھی مل گئی ہے اللہ نو پیارے ہو گئے تیرا بدی جنت دے والی وارث بن گئے حضرت حنزلہ نو نبی علیہ السلام دے کو لے آندہ گیا آپ فرمان دے رہے اے حنزلہ دی بیوی تو کنی خوش نصیب ہے حضرت حنزلہ نو غسل تے رب دے فرشتے دے گئے نے
حنزلہ نو دے غسل رب دے فرشتے دے گئے لوگو جنہاں نو رب دے فرشتے غسل دین انہاں دا قیام مقام ہے پیشہ کو تے غسل واجب سی رب دے فرشتے غسل دے گئے نے آئیے لوگو آوے کو حضور دی گل سنی فوری عمل کیتا ہے فرمایا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ فرمایا وَمَن تَوَلَّىٰ فَمَا أَرْسَلْنَاكَ عَلَيْهِمْ حَفِيظًا آؤ لوگو غور کرے آجے اطاعت کرو جی میں کرن دا حق بندہ ہے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ دا واقعہ بھی تو انہوں میں سنا دیا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دنال حضرت عبداللہ ابن عمر جا رہے ہیں غور کرے آجے اتباع رسول کنوں کیا جاندہ ہے اسی تے ایک نہیں ہزاراں حدیثاں روزانہ دیاں سن کے حضور دیاں حدیثاں دا مذاق اڑانے ہیں ادھروں سن کے اس کاندے وچوں نکال دینے ہیں وہی اللہ دے بندو اطاعت کرو جمیں ابو بکر اطاعت کر دے رہے اطاعت کرو جمیں سیدنا عمر اطاعت کر دے رہے اطاعت کرو جمیں سیدنا عثمان اطاعت کر دے رہے اطاعت کرو جمیں سیدنا علی اطاعت کر دے رہے اطاعت کرو جمیں ماکل بن یسار اطاعت کر دے رہے اطاعت کرو جمیں پیغمبر دے صحابی حضرت حنزلہ نے اطاعت کر کے دکھائی ہے ادھر پیغمبر دی حدیث سنو مصور کھینچ وہ نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی اس طرح دی اطاعت کر کے دکھاؤ گے تے رب تو آنا پیار بھی کرے گا تو آنے گناہ بھی معاف کرے گا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ نبی پاک نہ جا رہے نے حضور نے ایک وادی اندر آپ نو حاجت ہوئیے آپ حاجت تو فارغ ہوئے نے تے حضرت عبداللہ بن عمر نے او جگہ اپنے ذہن چ رکھی سی جتھے نبی پاک نے پیشاب کیتا خدا دی قسم اے جے نبی پاک دے صحابہ اے جے حضور دے جان نشین جان نثار پیغمبر دے مجاہد فرمان لگے آپ دے شاگرد ایک دفعہ میں حضرت عبداللہ بن عمر دے نال جا رہا سی جتھے نبی پاک نے بیٹھ کے پیشاب کیتا مکہ مدینے دے درمیان کو کاٹی ہے کہن لگے اوتھے جدو جگہ آئی ہے حضرت عبداللہ بن عمر فرماندے نے اے مجاہد ایتھے ذرا ٹھہر تے میں ہونے آیا اوتھے جتھے نبی پاک نے بیٹھ کے حاجت کی تھی سی عبداللہ بن عمر ویسے ہی وہ جگہ تے بیٹھ کے اٹھ کے آ گئے شاگرد کہنے لگا استاد جی ہے کی کیتا جے فرمایا میں نبی پاک نے ایک باری تھو گزر رہا سی نبی پاک نے پیشاب کیتا تے میرے ماں نے اجازت دیتی میں اونجی لنگ جاواں حضور دی سنت عمل ہی ہو جائے اے جے حضور دی اطاعت حضور دے طریقیاں دے بھی خدا دی قسمیں محبت کرنے والے آئیے لوگوں آخری بات غور کرے آجے جو پیغام دے رہے ہیں فرمایا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ وَمَن تَوَلَّىٰ فَمَا أَرْسَلْنَاكَ عَلَيْهِمْ حَفِيظًا آئیے لوگوں اطاعت کرو فرمایا جنہیں رسول دی اطاعت کیتے انہیں اللہ دی حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ نے کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم آرام کر رہے ہیں آپ نو کھانا آندہ ہے حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم وہ کھانا کھاندے تناول فرما لیندے تے جیڑا بچ جاندہ سیدنا ابو ایوب انصاری نو دے دیندے واہ ابو ایوب میں تواڈی عزت و عظمت و قربان آج کوئی بندہ کسے ایم این اے ایم پی اے دے نال بیٹھ کے کھا لوے تے فوٹواں لاندا ہے جی میں فلاں ایم اے دے نال بیٹھ کے کھانا کھادا ہے میں فلاں ایم پی اے دے نال بیٹھ کے کھانا کھادا ہے میں فلاں افسر دے نال بیٹھے آواں او دے جناب اڈیاں زمین تے نہیں لگ دیاں اے واہ قربان ابو ایوب انصاری میں تواڈی عزت کو عظمت و قربان جاواں جے نبی پاک علیہ السلام دا چھوڑیا کھانا کھاندے رہے یعنی نبی پاک دا جھوٹا کھانا آپ کھاندے رہے ایک دفعہ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سامنے کھانا آ گیا ہے لوگوں آخری ساری
ਸਾਰੀ ਬਾਤ ਦਾ ਨਿਚੋੜ ਬਿਆਨ ਕਰਨ ਲੱਗਾ ਜੇ। ਇਹਨੂੰ ਅਤਾਤ ਕਹਿੰਦੇ ਜੇ, ਇਹਨੂੰ फरमा बरदारी कहिंदे जे। इधर जनाब नबी अलैहिस्सलाम को खाना आया है, नबी पाक ने नहीं खादा, सारे का सारा अबू अयूब नूं भेज दिता है। अबू अयूब अंसारी परेशान हो गए, फरमान लगे नबी पाक ने खाना क्यों नहीं खादा। आ गए नबी अलैहिस्सलाम नूं पुछदे ने, ऐ सोने महबूबा खाना क्यों नहीं खादा। नबी पाक फरमांदे ने, ऐ अबू अयूब इहदे अंदर लसन दी बू आ रही है। लसन लसन दी बू कि कच्चा रह गया होएगा। आप फरमाते ने लसन दी बू स्मैल आ रही है, मैं इनू ना पसंद कर रहा वा। अबू अयूब फरमाते ने, महबूब जी क्या लसन हराम है। आप फरमान लगे लसन हराम ते नहीं, लसन हराम नहीं, मगर यदि मैनू स्मैल नागवार गुजरती है। हजरत अबू अयूब फरमाते ने, ऐ सोने जे तुहानू ना पसंद है ते अबू अयूब भी सारी जिंदगी नहीं खाएगा। इनू कहते जे इत्तबाए रसूल। ते जे कच्चा लसन कच्चा प्याज खा के मसीते आना नहीं ते सिगड़ पी के भी आना। ये भी मसला बयान हो जाए ना, किधर रह ना जाए। है कई आते ने घरों निकलते सिगड़ ला छड़ते हैं, जो मसीह का बूहा आता भुआ के सुट्टी चल मसीते। जे कच्चा लसन प्याज खा के मसीते नहीं आना। हज़ूर ने फरमाया कच्चा प्याज खा के साड़ी मसीत के लागों भी ना लंघे। इन्ने सख्त वाइद नबी पा ने की। ते जे कच्चा प्याज खा के मसीते नहीं आना तो सिगड़ पी के हुक्का पी के नहीं आना। तो जे वो हलाल शै खा के मसीते नहीं आना, जे मूँह च स्मैल आती होवे तो यह शैवां जड़ियां ने ये खा के किवें आना जायज़ है। अल्लाह दे बंदो अतात हजूर दी फरमा बरदारी हजूर दी करो जिमें सहाबा कराम करते रहे ने। आओ मैं अल्लाह की तौफीक नाल नबी अलैहिस्सलाम दे दो हक बयान किए। एक पिछले जुमे ओदा मौजू ये सी कि आप दे उत्ते ईमान किस तरह लिया जाए। आ नबी अलैहिस्सलाम दा दूजा हक मैं अज बयान किया है कि नबी पाक अलैहिस्सलाम दी अतात ते फरमा बरदारी किस तरह की जाए। अल्लाह की तौफीक नाल मैं कुरान व हदीस चो दलैल बयान किए। मैं अल्लाह दे हजूर दुआ करदा जे अल्लाह तबारक व तआला सानू सुन सुना के अमल की तौफीक नसीब फरमाए। अकूल कौली हाज़ा व आखिरु दवायान अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।